شکایت نہیں کیتی، تیراں دی بارش، تلواراں دی بارش، نیزیاں دی بارش، پر واہ حسین تیری عظمت تو قربان جاواں، ہر ہر پاسیوں اے پر جسا تے تیراں نال پروتا، پر کر تیمم اے سونا سید نیت نماز کھلوتا، پڑھیا اللہ اکبر سبحانک اللہم وبحمدک وتبارک اسمک وتعالی جدک ولا الہ غیرک، الحمدللہ رب العالمین۔ سورہ فاتحہ پڑھی، ہائے ہائے، نال سورت ملائی زخماں نال چور نے، اللہ اکبر کہہ کے رکوع دی اندر گئے، پردے پہنے سبحان ربی العظیم۔ تیری ذات کتنی پاک ہے، تیری ذات کتنی عظیم ہے۔ آخر تیر لگا ایک تالو تے ہو بھی ہوش گیا سی، منہ تھی اللہ اکبر کہہ کے تے سجدے وچ پیاسی، سبحان ربی العالی۔